اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام آپ دے دور دے وچ نا ایک فوت ہو گیا بندہ، ایک فوت ہویا تے انہوں پنڈ والے نے نا روڑی تے سٹ دیتا۔ اللہ نے فرمایا کہ اے موسیٰ تیرے نال کلام بعد وچ کراں گے۔ موسیٰ گئے کوہ طور تے، اللہ نے فرمایا کلام بعد وچ کراں گے، پہلے میرے اس یار نو کفن دفن دے کے تے انہوں دفنا کے آ تے نالے اعلان کر دے میں جیڑا ایندہ جنازہ پڑے گا نا آج او بخشیا ہو گیا، ان دے گناہاں نو بخش دیواں گا جیڑا ایندہ جنازہ پڑے گا۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام گئے تھے، جا کے اعلان کیتا تے لوگوں نے آکھیا کہ حضور یہ تو بڑا بدکار ہے، لوگوں نے سامنے انہیں بڑے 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 گناہ کیتے نے، زنا کرنے والا سی، بڑا بڑا بدکار ہے، تے تسی ایندہ جنازہ فرمایا مینوں میرے مالک دا حکم ہے۔ موسیٰ علیہ السلام نے انہوں کفن دفن دا انتظام کر کے نا انہوں دفنا دیتا، انہوں دفن کر کے نا تے موسیٰ علیہ السلام نا اللہ دی بارگاہ وچ کوہ طور تے آئے تے اللہ دے نال کلام کیتا۔ موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں تیرا برگزیدہ بندہ ہاں، عرض کی تھی یا اللہ میں تیرا کلیم ہاں، او زمانے دا بدکار سی، بڑا سیاکار سی، یا اللہ او تے بڑا گناہگار سی، او تے زانی سی۔ عرض کی تھی یا اللہ سارے محلے والے اون دیا یہی گواہیاں دے تیرے کہ بڑا ہی گناہگار ہے۔ اللہ نے فرمایا موسیٰ او ہے تا گناہگار ہے، او بڑا ہی گناہگار ہے، بڑا ہی سیاکار ہے، پر ایک دن تورات پیا پڑھدا سی، اس تورات دے اندر میرے آخری ماہی دا اس نے نام پڑھیا، نام پڑھ کے اس نے چمیا، فرمایا موسیٰ میں ان دے گناہاں والے ویکھاں یا یار دے نام والے ویکھاں، میں ان دے گناہاں والے ویکھاں یا یار دے نام والے ویکھاں۔